ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لکھنا نہیں آتا تمری جان پڑھا کر علامہ اقبال نے کمال کرتی کوئی وی کینٹیاں دا واسطے وی کتاباں ہون شاید انہاں دا وزن نہ بنے جتنا انہاں دے انہاں دو شعراں چ اللہ اکبر فرماندے نے لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر لا ریب تیری روح کو تسکین ملے گی لا ریب نہ ختم ہونے والی لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قربت کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ تو سرور کونین کے فرمان پڑھا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن آداء میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے. میرے پیارے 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 بھائیو، محترم ساتھیو، بزرگو، جتوں تک میری آواز پہنچ رہی ہے انٹرنیٹ دے ذریعے، لائیو خطبہ جمعۃ المبارک براہ راست پوری دنیا تے تہاڈا جمعہ نشر ہوندا ہے، اور جناب اے خطبہ انٹرنیٹ تے سننے والے میرے پیارے بھائی، تمام مسلمان دوست اور عزیز روحانی ماواں بہناں اور عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ سارے دا قرآن و پاک قرآن و سنت دی بات نو سننا قبول و منظور فرمائے. میرے پیارے بھائیو، جس طرح میں اعلان کر کے جا چکے ہیں، یو اے ای تو آج واپس صبح ہی آئے، اور صبح دی نماز الحمدللہ ثم الحمدللہ جماعت نال پڑھ کے بعد اندر تنو پتا ہے پاکستان دے اندر بجلی دا مسئلہ بن جاندا ہے، اتے ایک دن نہیں کدھر باہر ویکھیا کہ ایک سیکنڈ واسطے بھی کدی کوئی مسئلہ بنیا ہوئے، تے او جناب پھر نیند کتھوں آنی، 15 دن جڑا اے سی کمرے جی رہ کے آ جاوے بندہ مہینہ، تے او تے بندہ پھر ایتھے آن کے جو لگدا جویں جہنم جی آ وڑیا ہے، برکہ نیند نوں داری گل کوئی نہیں، سر چکرا رہا سفر دا لمبا. تو برکہ میں عرض کرنا چاہنا ہے دے باوجود اللہ دے قرآن وچ اللہ تعالی نے ہاں جی اپنے اس پیارے کلام وچ ایسیاں تاثیرہ رکھیاں نے رب کعبہ دی قسم ہے کہ دل و دماغ انہاں نوں چین تے قرار آندا ہی چلا جاندا ہے، دل و دماغ نوں سرور ملدا ہی چلا جاندا ہے، اور اللہ دی رحمت نال بہاراں لگ جاندیاں نے. پیارے بھائیو توجہ فرمانا، ایویں نہیں اللہ نے فرمایا، فرمایا جی وننزل من القرآن ما هو شفاء ورحمة ما هو شفاء ورحمة للمؤمنين. سبحان اللہ، فرمایا اللہ نے مومن واسطے شفا بنایا ہے قرآن نو، رحمت بنایا ہے قرآن نو. جی قرآن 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 پاک انقلابی کتاب، قرآن ایک انقلابی کتاب. اج جناب خطاب سنو گے غور نال، بات رو سنیا جے، اللہ اکبر اللہ، قرآن اگلا جمعہ رمضان ایدیاں نسبتاں تے جوڑ تے رابطے میں دسدا چلا جاواں گا. ادھر ویکھنا ذرا، اس واسطے میں ابتدا اندر پڑھنا چاہنا ہاں جی جناب، اللہ اکبر اللہ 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 جی، جمال حسن قرآن نور جہاں ہر مسلمان ہے. گل سمجھے نہیں، سمجھ جاندے اگر تھوڑی جی توجہ فرماؤ انشاءاللہ. جی جے سمجھ آ جاندی تے تڑپ جانا سی، ایک واری ادھے چ بیان کی ہو گیا ہے. ادھر ویکھنا، میں عرض کیتا جمال حسن قرآن نور جہاں ہر مسلمان ہے، قمر کا چاند اوروں کا ہمارا چاند قرآن ہے، مثال اس کی نہیں ملتی زمانہ ڈھونڈ کر دیکھا. ایدی مثال لبو تے پورے زمانے چ مل سکدی، مثال اس کی نہیں ملتی زمانہ ڈھونڈ کر دیکھا، یہ کیوں نہ ایسا ہو یہ کلام پاک رحمان ہے. پھر نہ لگ دی اگلی بات کراں، کافر ہے وہ دل جو دین و ایمان رہے. کہو بے شک کافر ہے وہ دل جس دل اندر دین و ایمان سلامت نہیں ہے، جو اودا جناب ہاں جی اودے کافر ان اندر شک کوئی نہیں ہے. جناب لکھن والے لکھیا، شیطان ہے وہ دل، کافر ہے وہ دل جو دین و ایمان رہے، دشمن ہے وہ زبان جو ورد قرآن رہے. کہتی کہ یہ ہسٹری با آواز بلند، تم کچھ نہ رگے ہم کچھ نہ رگے گر مسلمان رہے. لو انزلنا هذا القرآن، فرمایا
اگر اس قرآن نو نازل کر دیتا جاندا علی جبل کسے پہاڑ تے لرائیتا خاشعا متصدعا من خشیت اللہ تسی ویکھ دے میرے پیارے محبوب پہ عمر اللہ خطاب کر رہے نے پیارے محبوب نو میرے نبیاں دے سردار پہ عمر اے میرے لاٹ اور چہیتے پہ عمر تسی اپنی آنکھاں نال ویکھ دے لرائیتا ضرور بے ضرور لام تے زبر آ جائے دا مانا تاکید دا ضرور بے ضرور پیدا ہو جاندا ہے زبر پڑھنی وی زبر لکھی ہوئی زبر لا رائے تا ہو تے دا مانا نہیں بن جاندا ہے نفی دے اندر آ جاندا ہے لام نو لمبا نہیں کرنا لا رائے تا ہو خاشعا متصدعا من خشیات اللہ فرمایا تسی اپنی آنکھاں نال ویکھ دے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم کہ اے پہاڑ بھی اللہ عمر اللہ نے فرمایا ہے اے مثالاں لوگاں واسطے بیان ہوندیاں نے لعلہم لعلہم یتفکرون تاکہ لوگ غور و فکر کرن تدبر کو لو سمجھ کو لو کام لین اس واسطے مثالاں بیان کیتیاں جاندیاں نے اے درویکھنا سلیمان بن عبد الملک بہت بڑے حکمران گزرے نے اپنے شام دے علاقے چ ان جناب حج کرنے واسطے مکہ مکرمہ دے اندر گئے یعنی شام تو چلے حج کرنے واسطے مکہ مکرمہ دے کرنے دے بعد پھر مدینہ منورہ دے اندر بھی جناب مدینہ منورہ پہنچے نے اوتھے جناب مسجد نبوی دے محدث حدیث پڑھانے والے حضرت ابو حازم نال ملاقات ہوئی ہے گفتگو لمبی چوڑی مگر میں تے خلاصہ جے تھوڑے جے منٹ انداز مکاواں گا او دا خلاصہ اے ہے کہ جناب سلیمان بن عبد الملک پوچھدے نے ابو حازم کول ایک بہت بڑے محدث کول حدیث پڑھانے والے کول پوچھدے نے ابو حازم کو پوچھتے نے کہندے نے قیامت والے روز بندیاں دی رب دے سامنے نال ملاقات کیویں ہوئے گی ملاقات کنج ہوئے گی اللہ دے نال ٹاکرا ملاقات کیویں ہوئے گی ابو حازم کہندے نے اگر بندہ دنیا دے اندر نیکی کر کے گیا ہے تے ایویں ملاقات ہوئے گی جویں کوئی بندہ مدت بعد دوروں باہر دے ممالک وچوں آؤٹ آف جناب اپنے کنٹری ملک دے وچوں دوسرے ملکاں تے جناب دوسرے ملکاں دے اندر کاروبار واسطے گیا ہے مدتاں بعد سفر تو گھر لوٹے آئے بہت سارا مال تے اسباب لے کے آیا دولتاں لے کر کے آیا ہن جناب ایدے واسطے دے اہل خانہ خوش ہو رہے نے خوب خاطرداریاں ہو رہی نے مہمان نواز ہو رہی نے اج بندے دی ملاقات اللہ دے ایک سامنے نیک بندے دی ہوئے گی نال ہی قرآن پڑھتے نے اللہ نے وعدہ جو فرمایا نزولا من غفور رحیم نزولا نزل مہمان نوازی نہیں کہندے نے جی جی اللہ دی طرف و غفور رحیم دی طرف و مہمان نوازیاں اسی طریقے نال جناب اگر بندہ بدی کر کے برائی کر کے اللہ دے سامنے پیش ہویا ہے او دا سامنا انج ہوئے گا جنہیں کوئی قصوروار غلام ایویں جناب چوری کر کے دوڑ گیا ہے ایدے آقا نے انو گرفتار کر لیا ہے بیڑیاں پائیاں ہوئیاں اور گلے اندر توک ڈالے ہوئے ہتھ کڑیاں لگیاں ہوئیاں اور بنیا جوڑیا ہویا قصور وار غلام جویں اپنے ظالم آقا دے سامنے پیش ہوئے گا قابل نفرت قابل لعنت ہوئے گا ایویں برا بندہ اللہ دی در اللہ دی بارگاہ دے اندر قابل لعنت اور نفرت ہوئے گا اللہ نظر رحمت نال نہیں ویکھن گے نال ہی کہندے نے اے کاش پتہ چل جاندا سلیمان بن عبد الملک کہندے نے اے کاش
کاش پتا چل جاندہ کہ میری پیشی کیڑی صورت اندر ہوئے گی، معلوم ہو جاندہ۔ تے جناب ابو عاظم فرما دینے تے اللہ دے قرآن کو لو پوچھ لینے آ، فورن کہندنے کیڑی ایت اللہ، تے جناب ابو عاظم قرآن دی ایت پڑھ دینے نا، کہندے کینے کہ ان الابرا ولفی نعیم وان الفجار لفی جحیم۔ نیک بندے اللہ دیاں نعمتاں دے اندر گھوڑ گے، برے بندے جہنم دا بالن بن جان گے۔ اتنی گل سنی تے اب مسلمان بن عبد الملک بولے آئے، کہندے نے جے گل عملاں تے مکنی اے تے اللہ دی رحمت کی ہوئی، کہندے نے اے وی تے اللہ دے قرآن کو نہیں پوچھ لینے آ، کہندے نے کیڑی آ تنگر نال ہی قرآن پڑھن والا قاری القرآن قرآن پڑھدا اے۔ ان رحمت اللہ قریب من المحسنین، بے شک نیک بندے اونا دے قریب اللہ دی رحمت ہوئے گی۔ ایوے بندے کئی بندے شیطانی وسوسہ ہے، شیطانی تفسیر ہے قرآن پاک دی، اے جڑے لوگ کر دے رہے کہندے نے یہ بڑی اللہ دی رحمت ہے، ایوے مولوی لگے نماز پڑھو نے کیا کرو، کوئی نے کی دی لوڑ نہیں، اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ لیکن ان رحمت اللہ قریب من المحسنین، اللہ دی رحمت نیک بندیاں دے قریب ہوئے گی نا۔ سلیمان بن عبد الملک اکھا چو آنسو لے کے اٹھے، اٹھ کڑے ہو گئے، کہندے نے جناب عاظم تیری انجدیاں گلاں سننے دی میرے اندر تاب نہیں ہے۔ اللہ اکبر، قرآن قرآن سمجھے جے میرے ویر، ادھر ویکھ لا توجہ نال بات نو سنیا جے، اللہ اکبر، اللہ اللہ، جی جی میرے پیارے ویر غور نال بات نو سنو۔ زنون مصری مشہور بزرگان دین گزرے نے، اللہ دے ولی گزرے نے، اے ویکھو انج دے ولیاں تے تیرا نال لگن والے نال ہیں، انہاں جوڑیاں نال لگن والی مٹی ساڈیاں اکھاں دا سرما، پھر بھی آقا دا نہیں ہو سکدا، سنیا کدی غور نہیں کیتا۔ اللہ دے ولی گزرے نے، ولیاں دی نال لال ولیاں دی بات ہو جائے، اے بزرگان دین بہت بڑے نیک آدمی۔ زنون مصری، زنون مصری بھی آکھیا جاندا ہے جناب، رحمت اللہ علیہ جوانی دے اندر ایک بہت بڑے عیش پرست دے عام ملازم لگ گئے نے، دورے جام چلدا، ایک دن ایک بندے نے اس موقع تے قرآن دی ایت پڑھی، أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ۔ ایمان والو، کیا جے تک تو آڈے تے او وقت نہیں آیا کہ اپنے رب کو ڈر جاؤ، بس اس ویلے ایدی زندگی بدل گئی، ہے ایش پرست دیا ملازم نالی، دورے جام چلدا، شراباں چلدیاں، مگر قرآن دی ایت نے ایک جملے نے زندگی بدل کے رکھ دیتی ہے۔ کتنے دکھ دی بات، اسی مسلمان پورے دا پورا قرآن کئی واری پڑھ جائیے، کئی واری سن جائیے، ساری زندگی نہیں بدلدی، سنیا تے توتے والی گل، جی اویں اپنی مرضیاں نال بس مسلمان صدا لینا، قرآن پڑھ بھی لینا، سن بھی لینا، عمل نہ کرنا۔ نانا میرے پیارے ویر، اکو ہی ایت پڑھی ادی زندگی بدل گئی، پر اس قدر ادی زندگی دا نقشہ بدلیا ہے، ایتے جناب بہت زیادہ مقربین بندیاں دے اندر شمار ہون لگ گیا، ہن جی بادشاہ اے او وی انہاں نوں اپنے جناب کول بٹھاندا، دربار دربار دے قریب بٹھا لیندا، ہن جی جناب اپنی مسند دے اتے متوکل خلیفہ نوں بٹھا بیٹھنے دی جگہ دے دیندا۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، اتنی عزت ویکھ کے حاسد پیدا ہو جایا کر دینے،
کیوں جی سمجھ نہیں آئی بات؟ اللہ دے فضل نال اللہ نے سجا کھبا نیڑے نیڑے اجدا بنایا ہی نہیں جن سانو حسد دی لوڑ پہ جاوے. اللہ اکبر اللہ اللہ. اے مالک دیاں تو بھی کانے حسد بندہ او دی دنیا بھی برباد او دی آخرت بھی برباد. حسد بندے دے پلے کک نہیں رہندا. او دیاں نیکیاں دا بیلنس زیرو زیرو تو اگے نہیں بڑھ سکدا. سنیا جے جناب حسد پیدا ہو گئے نے حسد دی وجہ کر کے جناب. اللہ اکبر اللہ اللہ اللہ. تے جناب دے خلاف متوکل خلیفہ دے کن بھرے نے خلیفے دے کن بھرے بادشاہ دے کن بھر چھڑے نے نا. انہاں نے انہاں نوں اپنے کول طلب کیتا ہے. انہاں نے آندیاں ہی اللہ والے زنون مصری انہاں نے آندے ہی قرآن پاک دی آیت پڑھیے ان باغ الظن اسم بے شک باز گمان گناہ ہویا کر دینے ایسے پر اثر انداز دینال پر مغز انداز دینال دی ایدی تفسیر کی دیئے بادشاہ روئی پیا. اللہ اکبر اللہ اللہ اللہ. بادشاہ بے اختیار رو پیندا ہے. اللہ اکبر. ادھر ویکھو قرآن نہ قرآن دیاں تصویراں. ایک عالی مرتبہ بزرگ خاتون نو عدالت اندر گواہی دین واسطے آنا پیا. عدالت اندر انہوں جانا پہ گیا کہ گواہی دے گی ایک مرد اور او دے مقابلے دے اندر ایک عورت ہے. یعنی دو عورتاں گواہی دینی. یعنی بندہ ایک گواہی دینی ہوئے تھے عورتاں دو. دیکھو اے وی تے اسلام نے عورت نو مقام دیتا ہے نا. او دے ذہن محدود ہون دی وجہ کر کے اللہ نے عورت نو کتنی لیس دیتی ہے کتنی چھوٹ دیتی ہے. جو اسلام نے ہاں جی عورت نو مقام دیتا ہے رب کعبہ دی قسم پورے جہان اندر کسے دوسرے مذہب وچ موجود نہیں. اسلام نے عورت نو بڑا مقام بڑا خیال رکھیا ہے. او دی فطرت دے مطابق اللہ بنان والا ہے اللہ پیدا کرن والا ہے عورت نو. اور اللہ تبارک و تعالی ہی قانون اپنا نافذ کرنے والا ہے. ٹھیک ہے. او اللہ سونے نے اپنے پیارے پروگرام دے مطابق اپنے جناب جو شیڈول دے مطابق جو اللہ نے بنایا ہے او دے مطابق اللہ نے عورت واسطے بڑیاں آسانیاں بڑیاں ٹلاں بہت زیادہ عورت نو مقام عطا فرما چھڑیا. جی جی جی. اللہ اکبر. عدالت دے اندر جانا پیا. جی قاضی نے عدالت دے جج نے الگ الگ عورتاں دی گواہی لین دا آکھیا ہے. اس بزرگ خاتون نے الگ گواہی دین تو انکار کر چھڑیا. انہیں کیا دو عورتاں کٹھیاں گواہی دینی ہیں اس مرد دے مقابلے چا الگ الگ دو عورتاں دی گواہی نہیں. اس قاضی القضا نے دلیل منگی ہے تے فوراً پڑھ دیا انت ذل احداهما فتذكر احداهما الاخرى. فرمایا اگر دعا چو ایک بھول جاوے دوسری یاد کروا دے. اللہ اکبر اللہ اللہ. عدالت انہاں دے استدلال دے سامنے جھک گئی. اے بزرگ خاتون امام شافی دی والدہ ماجدہ سن. اللہ اکبر اللہ اکبر. جدو ماما انج دیا ہون تے بیٹے بھی ایویں دے پیدا ہوندے نے. میرے پیارے ویر غور کر دیا جانا. خواجہ احمد دین عمر تسری رحمت اللہ علیہ مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ اور مولانا غلام اللہ رعید عمر سری رحمت اللہ علیہ عمر تسر دے بہت بڑے بڑے جید علماء سننا اور رین عمر تسر دے رہنے والے ایک مجلس اندر بیٹھے ہوئے نے دوران گفتگو. مولانا ثناء اللہ مرحوم رحمت اللہ علیہ انہوں نے جناب خواجہ احمد دین کو پوچھا ہے کہ جن لوگاں دی گل غور نہ سنی ذرا جن لوگاں دی
زبان اندر قرآن نازل ہندائے کتاب نازل ہندیئے ان لوگان دا فہم سندے یا غیر اہل زبان دا فہم کہندے نے فہم سندے انہ دی سوچ ہے جی انہ دا جناب فہم انہ دی فہم و فراست گل سمجھ گئے ہو نا او سندے یا غیر اہل زبان دا یعنی اہل زبان جن لوگان دی زبان اچ کتاب نازل ہندیئے انہ دا فہم سمجھ دے نا فہم سمجھ سند یا غیر اہل زبان دا گل سمجھ آ گئی نا سوال خواجہ احمدی نو کیا اہل زبان دی زبان تے لغت تے سند زبان اور لغت او تے سند لیکن انہاں دا فہم سند نہیں اے فہم اسی کہنے چلو فہم سند نہیں اے نا فرمایا دلیل کی نالی خواجہ صاحب نے قرآن پاک دی سورت توبہ دی آیت نمبر 97 پڑھ چھڈی یعنی العرب اشد کفرا ونفاقا واجدر الا يعلموا حدود ما انزل الله على رسوله ادا معنی بنتا ہے کہ جڑے عرب نے عربی لوگ بدو لوگ ہیں جی یعنی او کفر دے اندر تے نفاق اندر بڑے پکے ہویا کردے نے سخت ہویا کردے نے نا اور وہ اجدرو اللہ یعلمو اور پا سکے یہ کہ جان جائے حدود ما انزل اللہ علی رسولی جڑیاں حداں جڑے حدود جڑے مسائے اللہ دے نبی تے اللہ دی طرف و نازل ہندے نے رسول دی طرف و دی اللہ دی طرف و جڑے نازل ہندے نے احکام انہوں سمجھ سکن انہوں جان سکن اس بات تو دور ہویا کردے نے خوشی نال جناب اس ویلے مولانا صلی اللہ مرسری رحمت اللہ علیہ جھوم اٹھے کہتے ہیں مینوں تے انج لگدا ہے ایت میرے واسطے اج ہی نازل ہوئی ہے اللہ اللہ اکبر اللہ اللہ جی حضرت عبداللہ بن حنزلہ رضی اللہ تعالی عبداللہ بن حنزلہ رضی اللہ تعالی دے بیٹے حضرت عبداللہ کہ انہاں دے سامنے ایک بندے نے ایت پڑھی ہے لہم من جہنم مہاد ومن فوقهم غواش جڑے نافرمان ہون گے انہاں واسطے انہاں دے پچھونے وی جہنم دی اگ دے انہاں دے اوڑنے وی جہنم دی اگ دے ہون گے نا اللہ اکبر اللہ اتنی ایت دا ایک ایت دا جملہ سنو اس ویلے عبداللہ انہاں تے گریا تاری ہو گئی اور اد معلوم ہویا کہ جویں دم گھٹن لگیا ہے جویں دم ہی نکل جائے گا سا ختم ہو جان گے اور جناب یکا یک اٹھ کر کے کھڑے ہو گئے لوگ کہندے نے عبداللہ بیٹھ جاؤ حضرت عبداللہ کہندے نے سیت دی ہیبت میں بیٹھن نہیں دن دی اللہ اکبر اللہ اللہ میرے پیارے ویر حضرت سعد بن جبیر رضی اللہ تعالی ایک دن قرآن پہ پڑھ دے زہد بوجھے نے وانتاز اليوم ایوہ المجرم قیامت والے دن آواز لگ جائے گی مجرموں اج دے دن علیحدہ ہو جاؤ ایک سیڈ تے ہو جان مجرم بس ایتھے پہنچن تے رونا شروع کر دیتا رون دیاں ایت پڑھ دن تے رون لگ جاندے نے ایت پڑھی جاندے نے تے روئی جاندے نے ساری رات گزر گئی صبح دی اذان ہو گئی
قرآن تے انہاں لوگاں پڑھیا ہے انہاں لوگاں سنے ہیں اسی قرآن صرف قرآن عظمت قرآن شان قرآن بیان کر سکنے ہیں جناب اور سن سکدے نے نہیں نہیں میرے ویر ویکھو انہاں دی زندگیاں قرآن نے کے بدلیاں نے محمود بے مصری محمود بے مصری جناب انہاں نے ڈاکٹر غرینیاں دا ایک بے مثال واقعہ بیان فرمایا ہے محمود بے مصری بہت بڑے مشہور انسان گزرے نے ہاں جی جناب ڈاکٹر غرینیاں دے سلام لینے دا سبب میں بیان کیتا ہے کہندے نے میں سنیا شورا آفاق کہ ڈاکٹر غرینیاں مسلمان ہو چکے آئے اخلاق دا مٹھاس دا مینارے بہت با اخلاق بڑے اچے کردار دا مالک انسان او ڈاکٹر غرینیاں دے بارے دے اندر انہاں سنیا مسلمان ہویا تے دنیا او دے جناب او دی تعریفاں کردی دنیا او دے اخلاق دے چرچے دنیا چ مشہور ہو گیا محمود بے مصری اے چلے سفر کردے اے ڈاکٹر غرینیاں دے کلینک اندر پہنچ گئے دے ہاسپٹل اندر پہنچ گئے جناب ویکھدے نے کہ نواں بندہ آیا ہے بڑے اخلاق نال اپنی سیٹ چھوڑ کے اگے ودھ کے جا کے انہوں ملے چاہ پانی پچھیا اور جناب نال بٹھاتے کہندے نے اے دو چار مریض میں بھکتا لواں یہ دے بعد جناب دا ٹائم ہے ہنجے اللہ اکبر انتظار کرنے دے بعد ملاقات ہوئی کہندے نے لمیاں چوڑیاں باتاں نہیں محمود بے مصری آکھ دے نے میں تے جناب دے اسلام لے آنے دا جناب سبب پوچھنے لگے ہاں کہ تسی اسلام کس طریقے نال لے آئے ہو کی وجہ بنی کیا کسے مسلمان دا خطاب سنیا کسے خطیب دا واہ سنیا کہندے نے نہیں کیا کسے مسلمان دے کول انہیں دلائل دتے حدیث سن سنائیاں تسی مسلمان ہو گئے نانا کہندے نے میری اج پہلی مرتبہ مسلمان نہ چو اگر تسی مسلمان ہو تے پہلے مسلمان نال ملاقات کہندے میں اج تک کسی مسلمان نو ملیا تک نہیں ملاقات ہی میری پہلی تواڈے نال ہے اگر تسی مسلمان ہو انہیں آکھیا محمود بے مصری نے کیا جی میں مسلمان ہاں کہندے نے تیرے اسلام لے آنے دا کی سبب بنیا ہے اے محمود بے مصری آگ دے لے میں سیاسا سیراں کرن والا تے سمندری سیاح سمندراں دیاں سیراں کرن والا اتنا زیادہ میں سمندراں دے اندر سفر کردا سا گویا کہ اک میں آبی مخلوق بن گیا پانی دی مخلوق ہی جویں بن گیا اتنا زیادہ سمندراں دے میں نظام نو سمجھدا سا کہندے نے میرے ہاتھ اندر انگلش ترجمے والا قرآن پاک دا ایک ترجمہ آیا میں پڑھدا رہندا سا ایک دن سورت نور دی جناب ایت تے میں پہنچیا سورت نور دی ایت نمبر 40 تے میں جدو پہنچیا او دے اندر جناب اے الفاظ لکھے ہوئے سن او کا غلومات فی بحر اللجی اغشا موج من فوقه موج من فوقه سحاب الظلمات بعضها فوق بعض اذا اخرج يده لم يكد يراها اور نال فرمایا ومن يضلل الله له نورا فما له من نور الله اكبر الله الله جی ومن يضلل الله له نورا فما له من نور اس آیت دا ترجمہ بولدا ہے اے سمندر دے اندر انج دیاں انج دے اندھیرے نے سنج سمندر دے اندر جی لجی اغشاہ موج من موجی فوق موج من فوقی سحاب موج دے اتے موج تھپیڑے تے بدلا انہاں موجاں دے اترے بدلا دا میرا اندھیریاں راتاں دا دیرا ظلمات بعضها
مخلوق ہے فوق عباد باز اندھیرے تے باز اندھیرے انج چھا جاندے نے اذا اخرج یده لم یکد یراغا جدو کو ہاتھ کڈن والا بار ہاتھ کڈے ہاتھ نو ہاتھ سجائی نہ دے ہاتھ بھی نظر نہ آوے اور نال فرمایا وَمَنْ يَجْعَلِ اللَّهُ لَهُ نُورٌ فَمَا لَهُ مِن نُورٍ وَمَنْ يَجْعَلِ اللَّهُ لَهُ نُورًا فَمَا لَهُ مِن نُورٍ اگر اللہ روشنی نہ مہیا کرے او دے واسطے تے کوئی اونوں روشنی دے نہیں سکدا کہندا میں سارے دے سارے معاملات جاندا ساں ساریاں کیفیتاں جاندا ساں اونے آکھیا جس انسان نے اے کلام بیان کیتا ہے نا جڑے بندے نے جدوں پڑھیا ایتھے پہنچیا نا انہیں کیا او تے پھر او دی عمر بھی تک 2-4 ہزار سال ہوئے گی نا اس انسان دی اور ساری عمر او سمندراں چ گزاری ہوئے گی تے تاں پھر بھی کہندے نے کوئی ہزاراں سال عمر پان والا بندہ پورا بہت تعلیم یافتہ ہوئے سمندراں دے سارے نقشیاں نو جاندا ہوئے او کوئی 2 کتاباں تے پورا نقشہ بیان کر سکدا اے ایک ایت وچ او نقشہ بیان کر سکدا نہیں نقشہ نہیں کھچ سکدا او دا تے اے تے پھر پتہ نہیں کون ہوئے گا کہ جڑا سمندراں چ کنے سال تے کتنا لیک فیک آدمی ہوئے گا تے جدو پتہ چلیا نا مینوں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت پڑھی کہ آپ نے ساری زندگی سمندر دا سفر کیتا ہی نہیں بس میرے ذہن اندر اس سے ویلے دل و دماغ دے دریچے کھل گئے کہ میرے ذہن اندر بات بیٹھ گئی ہے اے کلام محمد دا نہیں ہے محمد رب دا کلام ہے جڑا رات دے دے ریا دے اندر ایسے لاچارہ تے بے بساں دی بے بسی دے نقشے بیان کر دائے بس کہندے نے اس ایت تو بعد میں مسلمان ہو گیا اللہ اکبر اللہ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و پیارے بھائیو اکتیسی اپنی خطاب دا دورانیاں 40 منٹ کر دیتا ہے آج 40 منٹ دا خطاب 40-45 منٹ بس اس تو بعد نہیں انشاءاللہ کوشش ہوئے گی 40 منٹ بیان ہویا کرے ہر جمعے اور یا 45 منٹ ٹھیک ہے بات سمجھ آ گئی حالات دے نال نال وقت دے نال نال اسی ٹائم بہت بچانا ہے سمجھ آئی نا اور اے میری طرف لو بیٹا میری طرف لو میرا خیال اللہ اے لو جناب اے 1000 روپیہ چوڑی دا میری طرف لے لو اے تہاڈا کسے دا 1000 کسے دا 2000 کسے دا 5000 کسے دا جناب 500 کسے دا 100 اے سارا ایڈا بڑا نظام ہے تہاڈے سامنے ماشاءاللہ تہاڈی محبت اور پیار نال چلدا ہے اج ساڈے مہمان خصوصی رانا عبدالقیوم صاحب تشریف لائے میرے پیارے بھائی بہت بہت میرے پیارے دوست نے اللہ تعالیٰ انہاں دے آنے نو قبول فرمائے ویلکم ویسے تے اہلن سہلن مرحبا سارے لوگاں واسطے اسی دعاواں کرنے اللہ دنیا آخر دیاں بھلائیاں عطا فرمائے اور دوسری بات میرے پیارے بھائیو گزارش ہے کہ اللہ تبارک و تعالیٰ کو لوں اے دعا کرنی ہے کہ اللہ سانو دنیا آخر دیاں بھلائیاں ساڈا مقدر بنا دے وے اور نال صرف اتنی باتیں پرچی سی میری چلو خیر بس او دے چتنی بات لکھی سی اک تے میرے بھائی خالد صاحب نے ہاں جی خالد محمود چودھری خالد محمود صاحب اے زیڈ حضری والے انہاں نے اہل مل گیا ٹھیک ہے انہوں نے دعا دی درخواست کیتی سی اللہ تبارک و تعالی رحمت فرمائے اور او دعا دا مینوں یاد نہیں رہا کون چودھری خالد صاحب کنا واسطے دعا کرائی سی ہاں جی مامو دی بیٹی فوت ہو گئی مامو دی بیٹی فوت ہو گئی اللہ تبارک و تعالی دی مغفرت فرمائے اللہ درجے بلند فرمائے جنت چالا مقام عطا فرمائے جی مہربانی اللہ جزا عطا فرمائے تے محترم باقی صرف اتنی بات ہے کہ پیچھے جے سانو ایتھے آفس اور بچیاں دے اتے چھت واسطے پنکھے چاہیے سن 4 پنکھے آ سکے نے 3 رہندے نے او جڑے جڑے ساتھیاں دے رہندے نے او دے دیا اور جڑا بندے جو وعدہ کرن ہاں جی او وعدہ جلدی نال پورا کر دیا کرن تاکہ اسی اگلا کام کرن جوگے ہوئیے
ان کے ایک ساتھی وعدہ کر جاوے تے اوتھے دا اوتھے ہی وہی پورا نہ کر سکے تے بس دوسری بات گزارش اتنی ہے پیارے بھائیو کہ اسی اللہ دی توفیق دے نال انشاءاللہ ان قریب کام شروع کرنا چاہنے ہاں ہاں جی مٹیریل بہت بڑا سی بہت بڑا ہے اسی اجے تک بھی بس اے ہے کہ مٹیریل ہاں جی بس ہر جمعے اسی میٹنگ کر جانے ہاں دوست کرنی ہے کرنا ہے کرنا ہے لیکن اجے دو مہینیاں دا کسے دوست نے بھی یہ نہیں کیا کہ میں بھی ٹن سریا لے آواں گا میں بھی دو ٹن سریا پیش کر دیاں گا میں جناب کوئی سو بوری میں سیمنٹ دی کدھروں لے کے آ جاؤں گا میں جناب فلاں بندہ ہاں جی کوئی ہے کہے کہ جناب سریا تے سیمنٹ دی بات ہے مزدوری واسطے میں تو لکھ روپیہ دے دیاں گا یا دوسرے کو لے آواں گا اجے تک بھائی بے شک بات کرنے نو بات بڑی دنیا کر لیندی ہے نہیں کیوں نہیں کیوں نہیں کیوں نہیں اے کیوں نہیں ہن اے 10 20 50 نال 100 نال 200 500 نال 1000 نال اے تے اخراجات خرچے وی نہیں پورے ہوندے اے دے نال تعمیر تے نہیں ہونی لکھا کروڑاں دا تے ہر بندے نو پتہ ہے تے اس واسطے ہاں جی بر کیف اسی اللہ دی توفیق نال اللہ کولوں امید رکھنے ہیں انشاءاللہ میرے بھائی ملک عبدالغفار صاحب مدنی پوری انہاں نے تحریک چلا دتی ہے میرے بھائی عبدالقیوم صاحب تشریف لے آئے نے ویلکم اہلن سہلن مرحبا اور اسی انشاءاللہ اللہ دی مہربانی دے نال بہت جلد کام شروع کرنے والے ہاں مشورہ کران گے تے بعد وچ برائے کرم سارے دوست کوشش کرو کہ 20 30 50 بندے بیٹھن جڑے مین مین بندے نے نا وہ بیٹھن کو اچھا اے نہیں کہ ضروری پیسے دیو نہیں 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 بلکہ اچھا مشورہ دینا بھی یہ بھی جناب دا صدقہ جاریہ بن جائے گا تے اللہ تعالیٰ تہاڈے بہن نال تہاڈے اس مشورے دی برکت نال دین دے اندر شوق ذوق اچھی محفل دے اندر بہن نال بعد اندر 5 تو 7 منٹ ساڈی زیادہ زیادہ 10 منٹ میٹنگ ہو جائے گی اور جناب یہ دے اندر بیٹھن نال ہی ہو سکتا ہے اللہ تعالیٰ تہاڈی نجات دا ذریعہ بنا دے وے اگر کسے بندے نو جنت دیاں ٹھنڈیاں ہواواں دی ضرورت ہوئے نا سانو تقریباً گزارا چل جائے گا روزیاں تے پھر کرائے تے لینے لینے پینے نے اتنے 80 90 90 100 پنکھا چلتا ہے روز تو علاوہ ہاں جی سانو عورتوں واسطے ادھر مردیاں واسطے پورے مجمے درمیان چاہیے ادھر ہاں جی روزیاں تو علاوہ سانو بھی پکھے ہور چاہیے نے ٹھیک ہے آپ ڈسٹر فین اچھے قسم دے اپنے آپ ہی لے دے جو دے دے جو لے دے جو یا جنوں اللہ نے توفیق دیتی ہوئے پاوے ایک بندہ 20 پکھے لے کے دے دے وے تے گزارا چل جائے گا صرف روزیاں دے چار جمعے اسی 20 25 پکھے 40 پکھے ہور اسی لے لیا کران گے کرائے تے ٹھیک ہے نا کچھ پنکھے موجود نے اور جناب کچھ پھڑے تڑے ہوئے نے نا جو یہ سارے اپنے نہیں گے تے اس واسطے ہاں جی انہیں ایک پنکھے سن چاہیے نے اللہ تبارک و تعالیٰ جزا دے وے تو بس اسی طریقے نال میرے پیارے بھائیو فوت شدگان واسطے دعا کرنی اللہ برکت دی دعا کرے چودھری عبد الشکور صاحب انہوں دی کزن بہت بیمار نے انہوں واسطے دعا کرو اللہ تبارک و تعالیٰ ہاں جی انہوں نے صحت عطا فرماوے ایک مسلے دے پیسے بھی انہوں نے بھیجے نے اللہ تعالیٰ ہاں جی اس بہن ساڈی نو صحت تندرستی عطا فرمائے اور بہت جلد صحت یاب اللہ تعالیٰ کر دے وے بس اتنی ایک بات ہے ان شاء اللہ کام بہت بڑا اللہ دے فضل نال انشاءاللہ شروع ہوئے گا تسی تھوڑے بہت غریب غربے لوگ بھی کوشش کرو گے کام شروع ہویا پیا تے وچ جناب چلدیا کوئی بوریاں سیمنٹ دیاں مل جان پاویں کوئی کیٹی لا دے وے اللہ تعالی جنت واسطے کوئی نہ کوئی سما بنا دے گا انشاءاللہ ہن انشاءاللہ اللہ دی مہربانی نال کام اللہ دے فضل نال ہوئے گا اسی اے بات یاد رکھو کوشش کرو کہ ساتھی لکھ کے پرچی دے اتنے دے جان کہ میں کوئی بندہ کہے میں جناب ایک ٹن سریے دا انتظام کر دیاں گا کوئی ادھے ٹن دا کوئی 10 20 50 بوریاں 100 بوریاں دا انتظام ہے جی اور اس طرح مزدوری دا میں اپنے ذمے جڑی بات 2 ٹن سریہ لیا ہے اور جناب اپنے ذمے جتھوں مرضی میں کر کے لیاواں اور 12 ریت دیاں بجری دیاں گڈیاں اور 8 گڈیاں ریت دیاں انشاءاللہ وہ میرے کو اگر کل کام شروع کرنا چاہو میرے کو کل لے لو میں کل منگا دیاں گا ٹھیک ہے بھائی میں بالکل تیار ہاں تسی ہوں اپنی تیاری دا سوچ لو ایویں مینوں کہی جانا کاری صاحب کرو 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 یہ کوئی گھر نہیں 3-4-5 مرلے دا جتے ایک دو ہاں جی 10,000 یا 20,000 ٹن والا کام شروع ہو جائے گا ایتھے شروع کرن واسطے بھی میں دسیا ہاں جی 40 لاکھ دا مٹیریل چاہیے ہاں جی بیسمنٹ دی چھت تو تھلے واسطے بر کیف اللہ تعالیٰ سبب بنا دے گا اللہ تہاڈیاں زندگیاں چ برکت فرماوے تہاڈا تشریف لیانا تہاڈا ایتھے جناب بیٹھنا ایڈی شدید گرمی دے اندر جناب دا تشریف فرما ہونا اللہ دے فضل نال ایک بندہ کو کروڑا روپیہ خرچ کر دیندا ہے لیکن اے بندے اس نالوں بھی زیادہ قیمتی نے اور اس نالوں زیادہ اجر پان والے نے جڑا اس طرح یہ ہو جی جگہ دے اتے گرمی دے اندر آ کے بیٹھ جانا اور خطبے نو سماعت فرمانا اور ذوق نال اور حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين
رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم اشف مرضانا ومرض المسلمين. اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. يا اله العالمين يا ارحم الراحمين. سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جی پریشان حال بنے نیا پریشانیاں دور فرما. جتنے بیمار نے اللہ بیمارن شفا کاملہ عاجل عطا فرما. میرے پیارے ویر جو جو دعاواں دی درخواستاں کر دینے کل مینو سیاب کرنے والے عبد الوحید ربانی صاحب جھانگچ رہن والے یو اندر کم میں انہاں دا اللہ اپنی رحمت نال جو جو دعاواں دی درخواستاں انہاں کیتیاں انہاں دی ساریاں دیاں ساریاں پوریاں فرما. اللہ کل دعا کرنے نال کسی دی آمین اللہ قبول فرمائی. پنجاں بیٹیاں تو بعد اللہ نے بیٹا عبداللہ عطا فرمایا. اللہ اپنی رحمت نال اس بیٹے نو انہاں دی منشا دے مطابق قرآن دا قاری حافظ عالم بعمل بنا دے. یا اللہ اور بھی ساڈے بچیاں نو نیکی تے قائم رکھی. بیٹیاں بیٹے قرآن دے قاری حافظ عالم بعمل بن دے چلے جان. اسی قبراں وچ پے ہوئیے قیامت تک واسطے سڑا صدقہ جاریہ بن جان. اللہ اس الحرمین یونیورسٹی نو ایدے مختلف شعبہ جات نو ویلفیئر دے شعبہ جات تعمیرات دے تعلیم دے سکول دی تعلیم دے اللہ سارے شعبہ جات اندر جو جو ساتھی منسلک ہو رہے نے اللہ اس کم اندر بھی برکت فرما. اللہ کم کرنے والیاں دے اندر اللہ تعاون کرنے والیاں دے رزق مال آل اولاد اندر برکتاں ہی برکتاں عطا فرما. یا اللہ دن دگنی رات چوگنی ترقی عطا فرما. اللہ سنیا سنو کامیابیاں عطا فرما دے. اللہ کسے معصوم دی آمین قبول فرما لے. اللہ دے اندر کسے میرے انتظامیہ دے دوست جمعہ پڑھنے والے احباب اللہ میرے سمیت کچھ ذاتی طور تے کسے دا کوئی عمل دخل دنیا دا لالچ نہیں. ہاں ہاں آخرت دے لالچی ضرور ہاں آخرت دے حریص ضرور ہاں حرص بڑی اللہ ساڈی دنیا بہتر بنا اللہ آخرت بھی بہتر بنا. آخرت بہتر ہے کہ اللہ سنو نجات عطا فرما دے. اللہ جہنم دی اگ تو محفوظ فرما لوی. اللہ سنیا اپنے مسکینا غریباں صفات بیٹھن والیاں نو اللہ جنت عطا فرما دے. اللہ سنیا تینو فرق کوئی نہیں آنا تینو کسے قسم دی کمی نہیں آنی. جو یہ بندے منگ دے نے اللہ انہاں نو اوہی عطا فرما دے. جو نیک خواہشات نے نیک تمناواں نے نیک امیداں اللہ تیرے نال وابستہ کیتے ہوئے اللہ ساریاں دی نیک امیداں پوریاں فرما دے. ربنا ابلنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. لکھاں تے کروڑاں دعاواں دی ایک دعا کردے ہونے آ اللہ سونے جدو تک زندہ رکھے تے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال. اللہ خاتمہ ایمان تے فرما مرد ویل کلمہ نصیب فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی.